بندے بن یار یاراں دا پلا وطنا پاسے او یار میرے دی یاری کر لے او تاں میرے تکیا سے یار میرے دی او یاری کر میرے تکیا سے تے جو یاراں دے کہہ دیجئے سبحان اللہ اور جو یاراں دے اے یار ہو مری گے میں خود یار انہاں دا شنید ہاتھ پیر انہاں دے تے وچ گزار اساں دا دید شنید ہاتھ پیر انہاں دے تے وچ گزار اساں دا آپ فرماتے ہیں جی درد منڈا یہ انداز پیر صاحب کے لیے اسپیشلی چونکہ پیر صاحب اس انداز کو پسند فرماتے ہیں اے درد مندادی او صحبت ایویں جیویں دکان اتارا جیویں دکان اتارا سودا لئیے یا نہ لئیے بھلے آن ہزارہ وہ درد مندادی صحبت جیویں دکان اتارا سودا لئیے یا نہ لئیے بھلے آن مل کر کہہ دیئے بھلے آن ہزارہ سودا لئیے یا نہ لئیے بھلے آن بے درداں دی نالیمیہ صاحب نے بھی دست دیتا کہ بے درداں دی یاری جیویں دکان لوہارا جیویں دکان لوہارا کپڑے پاویں کنج کنج پئیے او چنگا پین ہزارا کپڑے پاویں کنج کنج پئیے چنگا پین ہزارا تے درد مٹا دے اے سخن سخن محمد دین گواہی حالوں اور جس پلے پھل پتے ہون آوے باس رومالوں اے نہ ملیے بڑے کام کے شاعر ہے محبت سے کہہ دیجئے سبحان اللہ نہ ملیے او ملیے نہیں اندر بڑھ لئیے
عاشق دا دل